اللہ خیر رکھے دیا، مار نے دوا گل ونج کرے نا، مار سارا باغ سوہنا پیا، اللہ میریا شکر ہے۔ ایہدا مار انعام کوئی حوال دیوے نا، تے گل بنے تاں۔ باغ سارا سوہنا پیا، اگلے نے بوٹے لائن۔ آ ہک بوٹا سک گیا بھورا جیا۔ آ ایہہ ونج کرے نے مار، نہ، نہ مار سائیں، باقی سارا باغ اوکے پیا، اتھے پیا۔ تے آ جیہڑا بوٹا ہے نا، چھوٹا اگلے نے لایا، چورتھے والا بوٹا ہے، بار سک گیا، بہرحال ونجنا ہاں مار دے۔ گلو اوئے۔ او جی مار سائیں، آ گیا، آ گیا۔ جی میرا سردار، میرا سردار، میرا ماں پیو آ گیا، بوٹے۔ گھنٹہ ہو گیا میں انتظار کریندا بیٹھا ہاں، توں آیا ہی نہیں۔ میرا سردار، میرا سردار، سارا باغ نہ ویہندے نے پایا۔ سارا باغ نوں چیک کر تے اوکے تے پیا، ٹھیک ہے۔ سارے بوٹے جیہڑے توں نویں لوائے، او وی فریش پئے۔ ہکو بوٹا وے تھوڑا سکیا پیا۔ آ، او تاں لے کے آیا بیٹھا، ویکھ لو۔ اچھا، ایہہ تاں مینوں وکھا چا، میں تھوڑی کنڈ گھٹے نا۔ تھکے ودے مار سائیں؟ جی، تھکا ودا۔ کدے گیا مار سائیں، آج تاں خیر تے ہے؟ بڑے لمبے سفر تے گیا ہوں تے میں گھنٹہ ہو گیا بیٹھا تیرے انتظار کریندا۔ گلو پاولی۔ جی مار صاحب۔ ایہہ بوٹا کیوں سکا ہے؟ میرا سردار، میرا سردار، کوئی بیماری لگی کہ مکھی لگی گندی جئی۔ ٹھیک ہے۔ یار، تینوں اگے آکھیا ہویا، پہلے کوئی بیماری لگے، پہلے تاں فوراً میں دسنا ہے۔ ایہہ بوٹے بڑے اوکھے پلدے نے، ایہہ جیویں پتر پلدا ہے نا، جی ہاں۔ انجے ایہہ بوٹا پلدا ہے پیا۔ ایہہ ہن تیرا پتر ہک مثال بنی ہوئی ہے، ہک آدم دا بچہ تے امب دا بچہ۔ ہاں۔ ایہہ برابر خرچہ ہے ایہدا۔ مار سائیں، برابر نقصان ہوندا ہے پیا، ایہدا دکھ ہوندا ہے، درد ہوندا ہے ایہدا۔ اوئے، او گل تہاڈی ٹھیک ہے، میرا سائیں، اساں آ جان تے نہیں سکایا۔ ہن ایہہ نصیب وچ کوئی نہ آہی تے باقی ماشاءاللہ سوہنے پئے ہی نے۔ میں باغ سارا چیک کرے نا۔ چیک کر لو، بے شک چیک کر لو۔ چیک کر لو میرا سائیں، کوئی مسئلہ ہی کوئی نہیں ہے پیا۔ ادھر تے بڑا پتہ لگدا نے، ایہہ تے پتہ کوئی نہیں بھئی گلو دے گھر آٹا ہی کوئی نہیں۔ میں دو وپاری آئے، 2 کروڑ دا باغ ویچ چھوڑیا ہے۔ تے 10 لکھ دا بیعانہ دے گئے، اج بقایا پیسے دیونے نے۔ باقی محنت کر کر تے مویا بیٹھا، پانی لا لا تے جناب سپرے کھادوں۔ پتر صبر کر، پیسے آ ونجن، کپڑے وی لے دینا۔ تے باقی جے آکھسیں میں اوہی تے تیرے گھر دی پوری کریساں۔ گھر دی پوری پتہ کدن کریسیں میرا سردار۔ ہور باقی طبیعت صحت ٹھیک ہی نے؟ بس شکر ہے الحمدللہ۔ میں اس بار ٹائم دا آیا بیٹھا، انہاں آونا ہے پیا پیسے لے کے۔ تے تینوں کپڑے وی لے دینا۔ اج تاں مار سائیں جتی پٹھان والی پائی بیٹھے ہو۔ جی ہاں۔ ماشاءاللہ، مار سائیں، ایہہ جتی کہ مینوں دیو چا نا، اگلی تاں میری تاں پئی گھسی ہے۔ ایہہ دیو چا جتی۔ ہائیو، تینوں تمیز ہی کائے نہیں۔ کیوں ہے مار سائیں؟ مارن جتی نویں دیاں۔ انہیں میں ہور لے لوے آ تساں کائی۔ ہور لے لوے آ جانے۔ میں فیرو لے کے جاواں گھر۔ میرا سردار، میرے والی پا لو جھٹ سارا، کوئی تو کار تے ودے ہو، تساں تانوں کوئی کہہ ویکھنا ہے پیا۔ شاباش ہے۔ جوڑ تے تو گھٹ جتی، کوئی نہیں، میں نہیں دیندا۔ مار سائیں دیو جا، میرا جو دل آ گیا ہے۔ توں بازاروں جا کے لے لویں نا۔ اچھا، ہک دسو مار سائیں، ہے کتنے دی جتی؟ ایہہ 500 روپے دی ہے۔ 500 دی تے میں مڑ ایہو دیو چا، تساں آپ نویں لے لوے۔ ہائیو۔ تمیز نہیں کوئی نہیں۔ مار سائیں مریندے کیوں ہو؟ ودا وی نہ پیا تو پچھے بابا آرام کر تے پچھے مینوں گھٹ، میں تھکا وداں۔ میں جتی لیساں۔ میں جتی لے تے دیو۔ جتی۔ اچھا، میں تینوں پیسے دینا، جتی جا کے لے لا۔ ہاں، میں دے دے، ویکھ تے سہی، 2 سال ہو گئے، ہک دھکی ودا میں تاں۔ اگے تے ہک بوٹے دا بوٹا سک گیا، او مینوں غصہ چڑھیا بیٹھا ہے۔ چلو، ایہہ لے ونج کے جتی لے لا۔ میرا سائیں، ہو اینا لا چڑھ، ہو اینے بوٹیاں دی کیہڑی ہے پئی؟ تے 500 روپے ہی؟ جی ہاں۔ جا کے پٹھانا دکان توں لے لویں۔ میں سائیں، میں تس سائیں بابا، میں ہنے ویندا پیا موٹر سائیکل، تھوڑی کار کھڑ لواں کہ توں ادھر لگا ونج؟ نہیں، نال ہی پئی لگا ونج۔ میں ادھر پیسے والے آون والے نے۔ ہو سکدا بینک جانا پوے پیسے رکھن واسطے۔ ٹھیک ہو گیا میرا سائیں، کوئی مسئلہ کوئی نہیں۔ بابے، سائیں بابے، آ ہک تانوں ہور شے وکھاونی ہے میں۔ چلو ٹھیک ہے، بیٹھا۔ ٹھیک ہے، میں جتی لئی آواں۔ ہاں، لئی آ۔ سیل آ گئی بھائی، 300، 150، 200، سیل آ گئی، سیل آ گئی بھائی۔ اوئے السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال چال نے؟ ٹھیک ٹھاک۔ نواں مال رکھی بیٹھے ہو آج تاں؟ ہاں یار، ابھی نیا لے آیا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جوتا یار دیکھ رہا ہوں، پسند کر رہا ہوں، کس طرح ریٹ لگایا ہوا ہے؟ یہ 300، یہ 150، یہ 200، یہ 170۔ اچھا، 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 اچھا۔ یہ 500، یہ 300۔ اچھا، اچھا، اچھا۔ یہ باقی 100 والی۔ ماشاءاللہ، مال تو تم نے بہت ہی اچھا رکھا ہوا ہے۔ کدھر کا ہے؟ پشاور کا لگ رہا ہے۔ نہیں، کشمیر سے آیا ہے۔ کشمیر سے؟ اوئے واہ، کشمیر سے مال لے کے آیا ہے؟ ہاں جی۔ یا خان صاحب، جتی کوئی چنگی دے، کشمیر دی تحفہ کوئی دے، ٹھیک ہے نا؟ آپ پسند کر لینا یار۔ پسند، پسند، پسند۔ ہاں، اے جتی ماں، ذرا جتی ہو بہو سے دی جتی نال دی جتی ہے یار۔ ایہہ لے لے نا، ٹھیک رہے ویسا میں تاں نا۔ ایہہ تے ڈاڈھی سوہنی جتی ہے، ماں تیرا جتی ہے۔ میرا ماری ایہہ جتی پائی ودا ای۔ خان صاحب، کتنے دی جتی ہے؟ پسند آ گئی ہے؟ ہاں، پسند تو بے شک آ گئی سانوں، پر ٹینشن نہ لو، پسند آ گئی۔ 300۔ 300 نہیں بھائی خان صاحب، لونا تے 500 بھائی، 300 میرے کول کوئی نہیں۔ او سار یار، 300 دی ہے۔ او بھائی، میرا مار 500 دی جتی لئی ہے، ٹھیک ہے نا؟ اسے نال دی جتی ہے، 500 دی لئی ہے، لونا تے 500، 300 میرے کول کوئی نہیں، سمجھ لگ گئی؟ 500 ہی ہے میرے کول بس۔ اس توں تے میرے کول پیسے کوئی نہیں۔ ایہہ ہے، مینوں لگدا ای پاولی ہے۔ چلو۔ بھائی چل ہے ہی 500، آ 500 روپے گیا بس۔ چلو ٹھیک ہے، توں جو 500 دینا، میں 300 آکھیا سی تینوں۔ بھائی جتی مڑا، جتی بھائی میرے پیسے دے جا۔ میں میرے چلو لے جا، لے جا، آپ لے جائیں۔ بس ٹھیک ہے، میں پہلے ہم سنتے تھے پاولی، اب نظر آ گیا پاولی، اور ہماری دکان پہ آیا ہے یہ پاولی۔ وہ پاولی دا پاولی بھی رہ گیا۔ میں نے اس کو 300 کا کہا، اس نے مجھے 500 دے کر چلا گیا۔ لگدا ای مینوں پاولی آئی۔